انڈیا دے امبانی خاندان صاحب، تہاڈا بیڑا غرق ہو جاوے، تہانوں لوے مولا چکے شہنشاہ، لوے 11ویں آلا پیراں دی مار۔ اوہ جناب جاوید چودھری ورگا بندہ فرما رہیا وا کہ 20 دن ہو گئے امبانی خاندان دی شادی چل رہی آ، 75,000 توں زیادہ کھانے پک رہے نیں۔ اوتھے توں پتا نئیں کنوں کنوں دعوت دتی اے۔ امریکہ دی اک گلوکارہ سدی اے جیہنوں توں 50 منٹ گاؤن دا صرف 50 لکھ ڈالر دتا۔ کسے نوں توں گھڑی گفٹ دے رہیا، کسے نوں توں کار گفٹ دے رہیا، کسے نوں توں پراڈو گفٹ دے رہیا وا۔ تینوں ساڈے ورگے ہمسایاں ماڑے غریباں دا کوئی خیال نئیں۔ اوئے ظالما امبانی صاحب، تسیں سچن ٹنڈولکر نوں سدیا، کپل دیو نوں سدیا، یوراج سنگھ نوں سدیا، سنیل گواسکر نوں سدیا۔ ساڈا وی ایتھے اک پلیئر سی جیہنے چھیاں بالاں اتے پتا نئیں کنے کو چھکے تے کنے کو چوکے مارے۔ توں ظالما اوہنوں سد لیا، توں امیتابھ بچن نوں سدیا، توں عامر خان نوں سدیا، توں سلمان خان نوں سدیا، توں کترینا کیف نوں سدیا، روینہ ٹنڈن نوں سدیا، کاجل نوں سدیا، مادھوری نوں سدیا، توں متھن اگربتی نوں سدیا، گووندا نوں سدیا، شکتی کپور نوں سدیا اور اکشے کمار نوں سدیا، امریش پوری نوں سدیا، شاہ رخ نوں سدیا، توں سنی دیول نوں سدیا، توں ساڈے گنجی دیول نوں وی ایتھے سد لا۔ او جنے کو توں روپئیے ونڈے نیں، ہزاراں کروڑاں ڈالر ونڈ چھڈے نیں، ساڈے ورگے غریباں ہمسایاں نوں وی سد لیندا، ہور کچھ نئیں تے اسیں اوتھوں ویلا ای پھڑ لیندے۔ اوم منگلم بھگوان، ہن تیری شادی دا کھانا خراب ہن۔